اب مولانا خادم رضوی ویکھے ہی نا اوتھے حکومت نہ مذاکرات کر رہے نے اج زمین تے جان والے منا مٹی اتے پہ جان زندگی دا پتہ ہے علامہ خادم رضوی صاحب دے بارے کو کہہ سکتا ہے کوئی گمان ہوگا اوتھے اسلام آباد نبی دی ختم نبوت تے پارا دین دیا سی تے بیمار بھی سی تے بیٹھا سی کسی نے پتا سی انہیں تر جانا آئے ہائے کوئی بن گیا رونے کے پکھیاں دے کوئی چھوڑ کے شیش محل چلے آ کوئی پلیا ناستے نکھریاں بیچے کوئی ریت گرم دے تھل چلے آ کوئی پھل گیا مقصد آمندہ کوئی کر کے مقصد حل چلے آ چھڑ مدنی گلاں کی کریے ایتے سارا جگ مسافر ہے کوئی آج چلے آ کوئی سارے ہی جانا ہے تے میں تانوی پیر کروں مرے بندے دی تعریف ہی بیان کریا وہ دا معاملہ اللہ جیڑا بھی کوئی دنیا تو چلے جائے میں چلے جاؤں تسی چلے جاؤ نبی پانے پر میں جے وہ دے بارے چنگا نہیں بول سکتے تے منہ بند رکھو ہر بندے دی صرف چھائی بیان کریا کر جب دنیا چلے جائے وہ دی تعریف لگ کے میں ویکھو نا ممبر تے کر رہے ہیں کہ مولوی صاحب ختم نبوت تے پارا دے رہے سی یہ تعریف ہے نا تے پارے دار سونے نبی دا ہونا بڑا اچھا رتبہ ہے تاڑا پارے دار کو بیٹھا ہوئے باہر وہ دی کنی شان ان روٹی کھوان دے جے پھل کھوان دے جے آن دے یار میرا پارے دار تے صدقے جاواں قیامت نو مول پینے نے جدو اللہ نے کہنا ہے کہ میرے نبی دے پارے دارو ادھر آ جاؤ Kindly recite the Surah Fatiha for the Maulana Khadim Hussain Rizvi Rahmatullah alayh.